السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ تے لو بھئی، دن چڑھ پیا وے تے ساڈے روٹین دے کم شروع ہون لگے نیں، جیہڑے عورتاں دے ذمہ داریاں ہوندیاں نیں۔ پر اج قدرتی طور تے بس اس طرح تھوڑی جیہی دھپ نکل آئی اے کہ دھپ بدل، دھپ بدل زیادہ۔ تے ایتھے ہن بارشاں دا ای سیزن آ گیا وے تے اسیں جلدی جلدی موقعے توں فائدہ اٹھا کے تے کپڑے دھو کے پا دتے نیں بچیاں دے کہ چلو تھوڑے جیہے سک جان کپڑے، کیونکہ ایتھے کپڑے سکان دا بڑا مسئلہ ہوندا اے۔ تے میں اپنے پودے وی تہانوں دکھانی آں کہ سٹور وچ رکھے نیں، کیونکہ سردی دی شدت اینی زیادہ وے کہ پودے جیہڑے ختم ہو جاندے نیں۔ تے اج تھوڑی دھپ نکلی اے نا، ایہہ دیکھو ہن اک دم فیر دھپ نکل آئی اے۔ تھوڑا جیہا بدل آندا اے، فیر دھپ نکل آندی اے۔ تے اوہ فیر جیہڑا اسیں، کی کہندے نیں، میں اپنے گملے کڈھ کے سٹور وچ رکھے سن، اوہناں نوں بچان واسطے اینی محنت کیتی اے، سٹور چ رکھے سن۔ دھپ نکلی اے نا، تے تھوڑی دیر اوہناں نوں باہر رکھیا کہ تھوڑی جیہی دھپ لگ جاوے۔ تے بس کوشش جاری رہندی کہ پھلاں دے نال وی ظاہر اے پیار اک ہو جاندا اے، انسان نوں محبت ہو جاندی اے۔ تے ربیع الاول دا مہینہ شروع ہو گیا وے تے سب واسطے بڑی خوشی دا سمجھو ایہہ مہینہ ہوندا اے، بہت زیادہ بابرکت مہینہ۔ تے بچپن دیاں یاداں یاد آ جاندیاں نیں، جدوں نواں جوڑا سیندے ہوندے ساں کہ عید اے جی، ایہہ وی ایہنوں عید میلاد النبی وی کہیا جاندا اے۔ تے بڑا اہتمام ہوندا سی کہ مٹھی چیز پکا کے ونڈی جاندی سی تے نال نواں جوڑا بچے پاندے سن تے کجھ مٹھا پکا کے ونڈیا جاندا سی۔ اج دی طرح بالکل نہیں سی کہ جس طرح منایا جاندا وے۔ اس زمانے چ سکولاں وچ فیر ہوندا سی، نعت پڑھدے سن بچیاں، سکول چ نعتاں دا ہوندا سی، گھراں وچ میلاد ہوندے سن تے اس طرح ہوندا سی، نبی پاک نوں جیہڑے نا اپنی عقیدتاں پیش کیتیاں جاندیاں سن۔ تے میں سکول وچ جدوں وی نعت دا ہوندا سی نا، اوہ مقابلہ کہہ لو یا میلاد کہہ لو، لیکن مقابلہ ای ہوندا سی، فرسٹ، سیکنڈ، تھرڈ پرائز وی ملدا ہوندا سی بچیاں نوں۔ تے میں ضرور نعت وچ حصہ لینی ساں، یا اسیں تن لڑکیاں ہوندیاں ساں یا کلے کلے، جیہڑی وی نعت تہانوں چنگی لگدی اے تے فیر اس سماں اسیں پڑھنے ہوندے ساں۔ تے چلو، ربیع الاول دا مہینہ وے، تھوڑی جیہی اسیں اج نعت پڑھ لینے آں۔ کالیاں زلفاں والا، دکھی دلاں دا سہارا، کالیاں زلفاں والا، دکھی دلاں دا سہارا، قسم خدا دی مینوں سب نالوں پیارا، قسم خدا دی مینوں سب نالوں پیارا، کالیاں زلفاں والا، دکھی دلاں دا سہارا، کالیاں زلفاں والا۔ دساں کی میں مصطفیٰ دی کڈی سوہنی شان اے، دساں کی میں مصطفیٰ دی کڈی سوہنی شان اے، آپ دی تعریف وچ سارا قرآن اے، آپ دی تعریف وچ سارا قرآن اے۔ پڑھ کے توں دیکھ جیہڑا مرضی سپارہ، پڑھ کے توں دیکھ جیہڑا مرضی سپارہ، قسم خدا دی مینوں سب نالوں پیارا، قسم خدا دی مینوں سب نالوں پیارا، کالیاں زلفاں والا، دکھی دلاں دا سہارا، کالیاں زلفاں والا، دکھی دلاں دا سہارا۔ چلو جی، اسیں نال نال ربیع الاول دا مہینہ وے تے نالوں نال اسیں نعت وی پڑھدے رہواں گے تے نالوں نال اسیں اپنے کم کاج وی کردے رہواں گے۔ چلو، میں تہانوں اپنے دکھانی آں بوٹے۔ ایہہ دیکھو جی، دھپ نکلی اے تے میں ایتھے رکھیا، کنی سوہنی ایہدی ڈوڈی آئی اے، اینا پیارا پیا لگدا اے، ریڈ کلر دا ایہہ چ پھل نکلنا وے تے بڑی خوبصورت ایہدے تے ڈوڈی وی آ گئی اے۔ ایہدے تے وی چھوٹیاں چھوٹیاں ڈوڈیاں آئیاں نیں۔ ایہہ جیہڑے میں سارے سٹور وچ رکھے سن، پر دھپ دا کر کے نا ہن میں باہر رکھے نیں کہ ذرا کو ایہناں نوں دھپ لگ جاوے تے فیر اسیں، کیونکہ ایتھوں جیہڑا ساڈا پہاڑی دے اپر گھر اے، سامنے جیہڑا ایریا وے، بہت ٹھنڈی تیز ہوا آندی اے، کیونکہ رستے وچ ڈک کوئی نہیں اے تے اوہ سارے پتے ای اڈا کے لے جاندی اے پودیاں دے۔ تے اس توں بعد دیکھو، ایہہ پودینہ لگیا میرا بڑا زبردست، ایہہ وی بوٹے لائے ہوئے نیں۔ ہن دیکھو بچدے نیں کہ نہیں۔ تے ہن ایہہ سارے موسم دے جیہڑے پھل لگے ہوئے نیں، ایہہ دیکھو ایہناں پھلاں دے ہن بالکل سمجھو خزاں آندی جا رہی اے۔ اور ایہہ تسیں دیکھیو، تھوڑے دن بعد میں تہانوں دکھاواں گی تے کچھ وی نہیں نظر آئے گا سوائے ڈنڈیاں دے، سب کچھ سک جانا وا۔ پر فیر اللہ تعالیٰ دی قدرت ایسی ہے کہ فیر دوبارہ توں ایہہ سارا بوٹا ہرا ہوئے گا۔ اگ جلا دتی اے تے اج بن رہیاں نیں چھلیاں۔ ابلیاں ہوئیاں چھلیاں میں رکھ دتیاں نیں، ابل جان گیاں۔ آٹا گن لیا اچھی بچی نے تے نال بھیوں دتے نیں ثابت مسر۔ تے اج پکے گا ثابت مسر، روٹیاں تے نال چھلیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیسے ہیں بچے؟ کہاں جا رہے ہیں بچے؟ مدرسے جا رہے ہیں۔ بھئی اسیں واکنگ کردے جا رہے ہاں، مسجد جا رہے ہاں۔ یوسف اور مصطفیٰ نوں چھڈن جا رہے ہاں۔ ماسک the time ہو گیا ہے، ٹھنڈ ہو گئی ہے خاصی، ٹھنڈی ہوا چل رہی ہے، سر لپیٹیا ہویا ہے، کوٹ شوٹ پا لئے نیں بھئی، کوٹ نکل آئے نیں تے اسیں جا رہے ہاں، کیونکہ اگر گاڑی تے جائیے تے گاڑی دے اپر خاصا ٹائم لگ جاندا ہے، کیونکہ گھم کے جانا پیندا ہے۔ تے ایہہ شارٹ کٹ ہے، پر ایہہ وے کہ ایہدے تے پیدل جانا پیندا ہے، ایتھوں گاڑی نہیں جا سکدی۔ تے بس بھئی اسیں ہن چلنے پئے آں۔ ایہہ دونوں وچارے اگے اگے پئے ٹردے نیں میرے، تے میں وی چل رہی ہاں۔ چلو بھئی چلو۔ مصطفیٰ، سردی تو نہیں لگ رہی؟ اچھا۔ ادھر دیکھو، ادھر کر کے بتاؤ مجھے، کیا کہہ رہے ہو؟ السلام علیکم، آج بہت سردی ہے۔ اوئے ہوئے، آج بہت سردی ہے۔ ابھی مصطفیٰ کہہ رہے بڑی ٹھنڈ ہے اج، سردی بہت ہے۔ ٹوپی پا لئی اے تے نال پا لئی اے جیکٹ دوناں نے، تے خراماں خراماں اسیں چلنے پئے آں۔